کئی آہندے نیں۔ بابے رڑھے جاندے، میں لیاندا اے۔ اچھا، ایہہ بابے نوں؟ ایسے بابے نوں ای۔ تے کیویں لت نال وی لیاندا اے۔ ایہدی لت بانہہ دسی تہانوں کہ سر دسیا ڈبدا پیا۔ اچھا۔ اوئے نکیا۔ اوہ نکل ہی گیا نا۔ اوہ اگے ہی اک لگن۔ اوئے، ایہناں نہ جان دیو، چھوٹے نیں۔ ادھر کیمرہ نہیں لگا۔ نکیا، اُرے آ جاؤ، آندھی آلیو۔ ادھر صحیح بنایا۔ نہ وڑیا جا وڈے نوں۔ آ پانی ڈبدے جے۔ داڑھی اُتے چڑھ جے ایہدی۔ ہاں۔ نہیں پھڑی جائے۔ نکے، اُتے چڑھ جے ایہدی داڑھ۔ پھڑی اے جی۔ ایہہ دھاڑاں رڑھ رڑھ کے آ رہیاں نیں، اوہ دھاڑ نوں قابو کرن واسطے آہ چھوٹے چھوٹے بچے تے جوان منڈے جا رہے نیں، ایہناں پوری دھاڑ کھچ کے۔ کیوں لالا جی؟ ایہہ دھاڑ لے آؤندے تینوں؟ ہاں۔ نہیں، دھاڑ پئی آندی اے ایہناں تے۔ ایہہ ویکھو لئی آندے نیں۔ اوہ کل دیاں بھیڈاں تھوڑیاں۔ پانی گھٹ رہیا اے کہ ودھ رہیا اے؟ ایہہ کوئی اجے پتہ نہیں سانوں۔ پانی ودھ رہیا اے۔ ایتھوں تہانوں پتہ نہیں لگدا؟ پانی ودھ رہیا اے۔ اچھا جی، پانی ودھدا پیا۔ کئی آہندے نیں۔ بابے رڑھے جاندے، میں لیاندا اے۔ اچھا، ایہہ بابے نوں؟ ایسے بابے نوں ای۔ تے کیویں لت نال وی لیاندا اے۔ ایہدی لت بانہہ دسی تہانوں کہ سر دسیا ڈبدا پیا۔ اچھا۔ تے بابے لیاندا چا تے مسیں چھک درو تے۔ جیویں اوہ مال لے کے آ رہے نیں۔ ہاں، جیویں آہ چھیڑو آ رہے نیں، جیویں اسیں آ رہے آں سوٹا لے لالا جی، ایدھر آؤ نا تسیں۔ بھا جی، کی ناں اے تہاڈا؟ سعید احمد۔ ایہہ سعید احمد صاحب نیں جی، ایہہ کہہ رہے نیں جی آہ بابا اسیں پانی چوں مسیں کڈھ کے لیاندا اے، ایہناں دا رقبہ ایدھر نیواں۔ تے سارا فصل وی ڈب گیا، واہی وی ڈب گئی، کماند وی ڈب گیا، بابا وی ڈب گیا۔ بابے لیاندا چھک درو تے۔ تے ایہنوں جان دیو، ہن ایہدا کی کرنا اے؟ نہیں، نہیں، ہن ای تاں اصلے کم دا اے۔ اچھا۔ پٹھے پاوے دا، مہیں چراوے دا۔ تہاڈا ارادہ وی کوئی تاوان لاں تے گورنمنٹ کولوں ایہدا؟ ہاں، نہ کچھ دینا لینا، ساڈے توں لین دے۔ اچھا، اچھا۔ تہانوں کسے بندے آ کے پچھیا نہیں دا وی ایدھر؟ نہیں، نہیں، کون پچھدا ڈبیاں نوں؟ ایدھر سارے ایم پی اے، ایم این اے تہاڈے علاقے دے نیں۔ کوئی ایم پی اے نہیں، کوئی، اودوں آون دے جدوں الیکشن وا۔ ایہناں نوں ذرا نا ناظرین علاقہ وی دس دیو وی اپنا علاقہ کیہڑا اے؟ نجابت۔ نجابت دا تاں یار بڑا منیا تنیا علاقہ اے۔ ایدھر ڈاکٹر عظیم الدین لکھوی، سردار ہاشم ڈوگر۔ آون دے اودوں جدوں اسیں ایہہ سک پک تے ہوئے۔ تے بابے دا وی پتہ نہیں لین آئے۔ نہ، کوئی خبر نہیں۔ جدوں سک پک تے ہوئے، ووٹ لینے، اودوں بھجن دے۔ ساڈے تاں مرے تے کلام بخشن۔ کلام بخشن نہیں آندے۔ نہیں، نہیں، کلام بخشن تاں اج کل ساریاں کول جاندے پئے نیں۔ نہ، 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 پچھاں پچھاں اے۔ پچھاں وی اوتھے جتھے ایم پی اوپی واہوا نیں۔ اچھا۔ اوتھے ایہہ وڈے ایم پی جاندے نیں۔ کوئی پیغام دینا چاہندے جے جیہڑے اپنے کول ووٹ لین آندے نیں ہن تاں؟ پکیاں بن جان۔ اچھا۔ ہر تھاں تے بجلی دین۔ پکیاں بن جان تے ایہہ بابے نیں اونج بھاویں رڑھ جان سارے۔ رڑھ جان، رڑھدے تاں۔ ہاں۔ اچھا۔ ساڈا اوہناں نوں کی پیار اے؟ کی پیار اے؟ نہ گل اے، نہ بات اے۔ پیار جدوں الیکشن ہووے دا اودوں ہووے دا، اگے پچھے نہیں ہووے۔ تسیں تاں میرے حساب چ جیہڑا ایہہ بابا بچایا نا، ووٹ واسطے بچایا۔ ووٹ واسطے، ووٹ لکھاں دا اے۔ ہاں۔ تے جیلے ووٹ ہو گیا، فیر بابا ککھاں دا۔ لو جی ناظرین، ایہہ بابے نوں نا بچایا، مال ڈنگر بچا کے لئے نیں۔ ایدھر ویکھو، ایہہ وی آ بچے ایدھر مال لے کے سارا پانی، لوک لڑھے جاندے نیں، مال لڑھے جاندے نیں، فصل لڑھے جاندے نیں، ہر شے لڑھ گئی۔ ایہہ ساڈی ویڈیو نوں شیئر لازمی کرنا، کیونکہ حکام بالا تک پہنچے تے غریباں لوکاں دا وی کوئی سوچن۔ کوئی سوچن۔ اوتھے اک دوجے دیاں لتاں کھچن تے بیٹھے نیں تے ایہہ عوام دا وی سوچنا اے۔ جسلے آ گیا وڈے ڈھڈاں والے کھا جان دے۔ ہاں جی۔ تے ایہہ لوک فیر آپو آپ دا باجرا بیجنا نیں۔ صحیح اے۔ لو جی بھائی جان، بڑی مہربانی، شکریہ۔ اوکے، اوکے۔ بابا جی، تسیں کچھ کہنا چاہندے جے؟ نہیں جی، بس آ کہہ لیا جیہڑا کچھ کہنا سی۔